آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے آیا دنیا تے ماہ رمضان رمضان المبارک دا گفٹ رمضان المبارک دا گفٹ آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے لے کے آیا اے نجات دا سامان سانو بخشان واسطے کڈا پیارا ہے مہینہ لاجواب اوے نیکی ایک کرو لکھ دا ثواب کڈا پیارا ہے مہینہ لاجواب اوے نیکی ایک کرو لکھ دا ثواب کیسا ملے مہینہ علی شان کیسا ملے مہینہ علی شان رب نو منان واسطے رب نو منان واسطے اوے نوری چن چڑھے جدوں آسمان تے اوے نوری چن چڑھے اوے جدوں آسمان تے اوے لگ جاندیاں پابندیاں شیطان تے روزے داراں دا نگر نقصان روزے داراں دا نگر نقصان روزے تو رہان واسطے اوے جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمان او دے پاس نہیں اوے جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمان او دے پاس نہیں او امیر ہووے پاویں ہووے خان لوگانو وکھان واسطے آیا دنیا تے ماہ رمضان آیا دنیا تے ماہ رمضان سانو بخشان واسطے دوسرا رمضان المبارک دا گفٹ کہ دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی ایک خوشی وقت افطار ملے دوجی خوشی ملے دیداراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی ایک خوشی وقت افطار ہوندی ہے کیسا منظر پیار والا میں منیا جنت سونیے پر منظر خوب دیدار والا اوے بوہے کھل گئے رحمت دے اوے بوہے کھل گئے رحمت بخشش دے اعلان ہویا گنہگاراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی بخشش دا بنے شاہکار آیا بخشش دا بنے شاہکار آیا نیکیاں لئی فصل بہار آیا مہمان خصوصی اللہ دا مہمان خصوصی اللہ دا سارے مہینے دا سردار آیا اوے آجا لٹ لے سیلاں لگیاں نے اوے آجا لٹ لے سیلاں لگیاں نے ہے منافع نے کو کاراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج رج یا رقیام کیتے اوے جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج رج
یار قیام کیتے جنت دا او مہمان ہو سی میرے رب نے فضل انعام کیتے اہتمام سحری افطاری دے ہے جنت خدمتگاراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی بڑا جناب والا خوش قسمتی والا مہینہ لیکن یہ اندر یہ ہے کہ صبر دی ضرورت ہے جیڑا بندہ صبر کر جائے گا اللہ رب العالمین بدلے اندر اس بندے نو اللہ جنتاں دا وارث بنا دین گے اللہ اس بندے نو جنتاں عطا کر دین گے اس واسطے کائنات دے لوگو صبر اپنے اندر پیدا کرو اپنے اندر ہمت پیدا کرو اللہ دی عبادت کرن دی ہمت لوگاں نال جفے مارن دی ہمت نہیں بلکہ اللہ نو راضی کرنے دی ہمت رب دے سامنے سجدہ کرنے دی ہمت رب دے سامنے گیڑے گیڑا کر کے پہنے دی ہمت روزے رکھنے دی ہمت ذکر و ذکار کرنے دی ہمت جیڑا بندہ اے ہمت کرے گا اپنے اندر طاقت پیدا کرے گا اس بندے نو اللہ اپنی جنتاں دا حقدار بنائے گا میں صبر دی ایک مثال تیرے سامنے رکھنا چاہنا ہاں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو صبر کریا کرو تے اللہ جدوں آزمائش لیندے نے تے بندے نو صبر کرنا پیندا ہے پہلی تے بات یہ ہے اللہ آزمائشاں تو محفوظ فرمائے اللہ سونیا آزمائشاں دے کولوں محفوظ فرمائے اللہ ساڈے اندر اتنی ہمت نہیں ہے اللہ اتنی طاقت نہیں ہے اللہ سی تیریاں آزمائشاں دے مقابلے کر لئیے اللہ سانو آزمائشاں دے کولوں محفوظ فرمائے اللہ آزمائشاں دے کولوں محفوظ فرمائے تے کائنات دے لوگو پتہ ہے نا سب تو بڑی جیڑی آزمائش ہوندی ہے اللہ اپنے پیغمبراں دی آزمائش کر دینا ہے سب تو بڑی جیڑی آزمائش ہوندی ہے وہ اللہ دے پیغمبران دی ہوندی ہے تے ان آزمائشاں دے اندروں جناب ایوب علیہ السلام اللہ دے پیغمبر سن اللہ نے اپنے پیغمبر دی آزمائشاں لئیاں بڑیاں آزمائشاں حضرت ایوب علیہ السلام دے کول آئیاں کائنات دے لوگو انہاں دے اندروں سانو سبق ملدا ہے بڑے تو بڑی آزمائش آ جائے تے کدے اللہ دا گلہ تے شکوہ نہیں کرنا اس مالک دا گلہ تے شکوہ نہیں کرنا تے جے اسی گلے شکوے کرانگے اس مالک دا کچھ نہیں کر سکانگے اپنا ہی نقصان کرانگے کوئی مصیبت آ جائے اللہ دا گلہ تے شکوہ نہ کریا کر کوئی مصیبت آ جائے تے پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون مولا یہ سارے دا سارا کچھ تیرا ہی ہے اللہ جے تو لے جائیں گا میں کچھ نہیں کر سکاں گا اللہ میں تیریاں برابریاں نہیں کر سکتا اللہ میں تیرے فیصلیاں دے نال اللہ میں مقابلے نہیں کر سکتا اے حضرت ایوب علیہ السلام ایک دن اللہ تعالی نے اس شیطان دے سامنے اپنے نبی ایوب علیہ السلام